السلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم عن البراء بن عازب رضی اللہ تعالی عنہ قال امرنا النبی صلی اللہ علیہ وسلم بسبع ونہانا عن سبع او کما قال علیہ الصلوۃ والسلام صدق رسول النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ انتہائی قابل صد احترام دوستو، بزرگو، پائیو، درس بخاری شریف ساری گفتگو دا موضوع چل رہا سی۔ اج دے درس دے اندر بخاری شریف دی جڑی حدیث پاک میں عرض کرنا چاہ رہے ہیں، حدیث پاک دے راوی جناب حضرت براء بن عازب رضی اللہ تعالی عنہ نے آپ فرماندے نے کہ میرے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے سانو 7 کماں دے کرن دا حکم فرمایا اور 7 چیزاں تو منع فرمایا۔ وہ جڑے 7 کم جنہاں دے کرن دا حکم فرمایا وہ کیڑے نے فرمایا؟ انہاں وچوں پہلی چیز عیادت المریض، مریض دی بیمار پرسی کرنا، بیمار پرسی کرنا۔ میں کئی مرتبہ اس مسئلے تے وضاحت کر چکے ہیں۔ جامع ترمذی شریف دی حدیث پاک کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ اپنے مسلمان بھائی دی بیمار پرسی واسطے جاندا ہے، اگر صبح دے وقت جاوے تے شام تک، اور اگر شام دے وقت جاوے تے صبح تک، 70,000 فرشتے اس واسطے مغفرت دی دعا کرتے ہیں۔ یعنی بیمار پرسی کرن دا اتنا ثواب ہے۔ دوسری چیز فرمایا واتباع الجنائز، نماز جنازہ، مسلمان بھائی دی نماز جنازہ ادا کرنا، پڑھنا، اس دی بھی بڑی فضیلت ہے۔ فرمایا نماز جنازہ جڑا پڑھے اللہ اس نو ایک قرات دا ثواب عطا فرماندا ہے، اور جڑا دفن تک نال رہے انہوں اللہ تعالیٰ 2 قرات دا ثواب عطا فرماندا ہے۔ پوچھا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرات کی ہے؟ فرمایا قرات احد پہاڑ دے برابر ہے۔ یہ بخاری اور مسلم دی حدیث ہے۔ بہرحال تیسری چیز آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تشمیت العاطش، تشمیت العاطس، فرمایا کہ چھینک والے دی چھینک دا جواب دینا، یعنی جنہوں چھینک آئی ہے او کہے الحمدللہ، تے سنن والا کی کہے یرحمک اللہ، تے پھر او جس نو چھینک آئی ہے او کہے یہدیکم اللہ ویصلح بالکم۔ چوتھی چیز آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا رد السلام، سلام دا جواب دینا۔ پنجویں چیز فرمایا نصر المظلوم، مظلوم دی مدد کرنا۔ چھٹی چیز فرمایا وإجابت الداعی، دعوت دین والے دی دعوت قبول کرنا۔ اور 7ویں چیز فرمایا وإبرار المقسم، قسم والے دی قسم پوری کرنا۔ یہ 7 چیزاں وہ نے حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے سانو انہاں 7 کماں دے کرن دا حکم فرمایا، اور 7 چیزاں وہ نے جنہاں تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے سانو منع فرمایا۔ وہ کیڑیاں نے؟ اتھے اس مقام تے حدیث پاک اگلا حصہ نہیں، بلکہ اگلا حصہ اس حدیث پاک دا دوسرے مقام تے بخاری شریف دے اندر ہے۔ اور چونکہ میں تنوں کئی مرتبہ دسیا کہ حضرت امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ بسا اوقات حدیث پاک دا ایک حصہ ایک مقام تے بیان کر دینے، دوسرا چھڑ دیندے نے، یعنی جتنے حصے دی ضرورت ہوندی ایک مقام تے اتنا حصہ بیان کر دینے، دوسرا حصہ چھڑ دیندے نے، اور پھر دوسرے مقام تے جتھے مکمل حدیث پاک دی ضرورت محسوس کر دینے جس باب دے تحت اتھے پوری حدیث پاک بھی بیان کر دیندے نے۔ تو دوسرے مقام تے امام بخاری رحمۃ اللہ تعالیٰ علیہ ای حضرت براء بن عازب رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں صحابی رسول کولوں مکمل حدیث پاک بیان کرتے نے۔ اتھے وہ 7 چیزاں جنہاں تو منع کیتا گیا، وہ 7 چیزاں کیڑیاں نے؟ فرمایا سونے دی انگوٹھی مرداں واسطے اے منع ہے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مرداں نو سونے دی انگوٹھی پہنن تو منع فرمایا ہے۔ کہہ دے سبحان اللہ۔ عام طور تے اسی وینے نا مرد حضرات بھی سونے دی انگوٹھی پاندے نے،
تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مرد واسطے سونے دی انگوٹھی پہنن تو منع فرمایا ہے۔ اسی طرح سونے اور چاندی دے برتن استعمال کرن تو آقا کریم صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا ہے۔ یہ برتن مرد و عورت سب واسطے منع ہے۔ عورت واسطے سونے دا زیور یعنی انگوٹھی وغیرہ پہننا عورت واسطے جائز ہے، لیکن برتن جڑے نے وہ مرد و عورت سب واسطے سونے چاندی دے برتن استعمال کرنا منع ہے۔ اس سے بخاری شریف دی حدیث پاک ہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ سونے چاندی دے برتن استعمال کرے وہ واسطے آخرت وچ کوئی حصہ نہیں۔ اور دوسرے مقام تے حدیث پاک بخاری شریف دے اندر آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ سونے دے برتن دے اندر یا چاندی دے برتن دے اندر کھاوے پیوے، فرمایا اپنے پیٹ دے اندر اگ پڑ رہا۔ تو سختی دے نال منع کیتا کہ دو چیزیں ہیں۔ تیسری، چوتھی اور پنجویں چیز حریر، دباج اور استبرق، یہ تینوں قسماں کپڑے دیا ایسیاں نے جڑیاں ریشم دے اندر نے۔ تو چونکہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے مرداں تے ریشم حرام ہے، یہ حدیث پاک ایک مرتبہ پہلے عرض کر چکے ہیں۔ آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنے ایک ہاتھ مبارک دے اندر سونا اٹھایا اور دوسرے دے اندر ریشم، اور اس طرح بلند فرمایا کہ اے دونوں چیزاں میری امت دے مرداں تے حرام نے، یعنی میری امت دے مرداں تے، یعنی اس امت محمدیہ دے مرداں تے سونا بھی حرام ہے تے ریشم بھی حرام ہے۔ تو حریر، استبرق اور دباج یہ تینوں کپڑے دے نام نے اور تینوں ریشم دے اندر پائے جاندے نے۔ تو تینوں قسم دے کپڑے اس امت محمدیہ دے مرداں تے حرام نے۔ دو چیزیں پہلے ہو گئیاں، یعنی سونے دی انگوٹھی ایک چیز، دوسری چیز سونے چاندی دے برتن، اور تین قسم دے ریشم دے کپڑے حریر بھی منع ہے، دباج بھی منع ہے، استبرق بھی منع ہے کہ تینوں ریشم دے اندر پائے جاندے نے۔ اور چھویں چیز آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ سرخ رنگ دے ریشم دے گدے یا سرخ رنگ دی ریشم دی زین، گھوڑے تے جدو بیٹھا جاندہ ہے نا تو ایک زین پہلے رکھی جاندی اس تے بیٹھا جاندہ، تو سرخ رنگ دے ریشم دی زین یا سرخ رنگ دے ریشم دے گدے گھر دے اندر بچھونے وغیرہ، اس تو بھی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا۔ اور ایسے ریشم دے پردے جڑے لٹکائے جاندے نے دروازیاں تے، ریشم دے پردے یا ریشم دا ایسا کپڑا جس تے تصویر بنی ہوئے تو وہ پہنن تو بھی منع ہے اور پردے لٹکان تو بھی منع ہے۔ تو یہ 7 چیزیں ایسیاں نے جنہاں تو میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اپنی امت نو منع فرمایا ہے۔ تو اسی چیز دا تذکرہ کر دیں، حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے سانو 7 کماں دے کرن دا حکم فرمایا ہے اور 7 چیزاں تو سانو منع فرمایا ہے۔ اللہ تعالیٰ سانو سب نو سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔